باپ ہوندا اے گھر دا والی، اتے بچیاں دا رکھوالا۔ جنا باپ نال پیار کردے او، اونی اچی ذرا کہو نا سبحان اللہ۔ باپ ہوندا اے گھر دا والی، اتے بچیاں دا رکھوالا۔ لگن نہیں دیندا او تتی وا دنیا دی، ہوندا باپ جے کرماں والا۔ تے ویر ویراں دے درد ونڈاندے، تے ویر ویراں دیاں باہواں، او باپ سراں دا تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ احمد پتر، اللہ تیرے ساؤنڈ چ مزید برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ، قادری ساؤنڈ، اللہ ایہدے وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ ذرا کہو محبت نال آمین۔ ہاں، آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ تیرے ہجر دے وچ پھل تے کلیاں نیں روندیاں، جدھروں دی لنگھدا سیں، او گلیاں نیں روندیاں۔ آ ویکھ آ کے سوہنیا، اکھیاں دے حال نوں، تیرے بغیر سوہنیا، بیٹھے آں بے قرار۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ چھوڑ گئے مینوں بسمل کر کے، میرے ایسے پیا ہمدردی۔ وریاں وانگر لنگھدی اے لوکو، میری اک اک رات ہجر دی۔ تے گزردے نیں دن روندیاں نیناں، نہیں شکل ڈٹھی دلبر دی۔ ایسے ٹر گئے سجن پیارے، تے میری رونق لے گئے گھر دی۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ تڑپاؤندیاں نیں تیریاں مٹھیاں او بولیاں، اکھیاں جگ وچ پلکاں بھگو لئیاں۔ اکھیاں نوں چین آوے جے نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، پیر طریقت رہبر شریعت حضور پیر سید بلال حسین شاہ صاحب، پیر سید بلال حسین شاہ صاحب، پیر سید بلال حسین شاہ صاحب۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انتظار دیاں گھڑیاں ختم، بیٹھو۔ قبلہ بابا جی تشریف لے آئے نیں۔ فیر دوبارہ جی۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے جی۔ حضور۔ ہاں۔ بھائی ابوبکر صاحب نے حکم کیتا کہ دوبارہ فیر ایہی کلام جیہڑے اشعار پڑھے نیں، پڑھ کے اجازت چاہ رہیا۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ تیرے ہجر دے وچ پھل تے کلیاں نیں روندیاں، جدھروں دی لنگھدا سیں، اوہ گلیاں نیں روندیاں۔ تیرے ہجر دے وچ پھل تے کلیاں نیں روندیاں، جدھروں دی لنگھدا سیں، اوہ گلیاں نیں روندیاں۔ آ ویکھ آ کے سوہنیا اکھیاں دے حال نوں، تیرے بغیر سوہنیا بیٹھے آں بے قرار۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ چھوڑ گئے، چھوڑ گئے مینوں بسمل کر کے، میرے ایسے پیا ہمدردی۔ وریاں وانگر لنگھدی اے لوکو، میری اک اک رات ہجر دی۔ تے گزردے نیں دن روندیاں نیناں، نہیں شکل ڈٹھی دلبر دی۔ ایسے ٹر گئے سجن پیارے، میری رونق لے گئے گھر دی۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ باپ ہوندا اے گھر دا والی اتے بچیاں دا رکھوالا۔ جنا باپ نال پیار کردے او، اونی اچی ذرا کہو نا سبحان اللہ۔ باپ ہوندا اے گھر دا والی اتے بچیاں دا رکھوالا۔ لگن نہیں دیندا او تتی وا دنیا دی، ہوندا باپ جے کرماں والا۔ تے ویر ویراں دے درد ونڈاندے، تے ویر ویراں دیاں باہواں، او باپ سراں دا تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے کل بہار۔ تڑپاؤندیاں نیں تیریاں مٹھیاں او بولیاں، اکھیاں نیں تیری تانگھ وچ پلکاں بھگو لئیاں۔ تڑپاؤندیاں نیں تیریاں مٹھیاں او بولیاں، اکھیاں نیں تیری تانگھ وچ پلکاں بھگو لئیاں۔ اکھیاں نوں چین آوے جے آویں توں سوہنیا، صدقہ نبی دی آل دا، آ دے دیویں دیدار۔ دکھ کسے دا کوئی وی جاندا نہیں، ہوون نین سوالی تے پتہ لگدا اے۔ رو رو کے ماہی دے درد فراق اندر، اڈے چہرے دی لالی تے پتہ لگدا اے۔ تے باجھوں سجناں متراں پیاریاں دے، ہووے ویہڑا جد خالی تے پتہ لگدا اے۔ لگا ہووے جدوں امباں نوں بور سجن، رسے باغ دا مالی تے پتہ لگدا اے۔ آ جا چمن دے مالیا۔ اور باپ دی یاد دے اندر مینوں وی تقریباً تیسرا چوتھا سال اے تے ہر سال حاضر ہوئیدا اے۔ تے ایہہ ای شاعر نے بڑا پیارا نقشہ بیان کیتا اے، انہاں میرے برادران دی کیفیت بیان کیتی اے کہ بھلنے نہیں وقت پیار دے راہیا، او دور دے دامن دے ہیٹھ توں رہویں سوہنے حضور دے۔ اللہ سانوں وی ایہہ دعا جیہڑی نا منگن دی اور اللہ پاک قبول فرما کے، ایہہ انہاں دی دعا تے قبول ہو گئی نا کہ دامن دے ہیٹھ رہویں سدا حضور دے۔ آس پوری ہو گئی اور دعا وی قبول ہو گئی۔ بھلنے نہیں وقت پیار دے راہیا، او دور دے دامن دے ہیٹھ توں رہویں سوہنے حضور دے۔ دن رات میں کراں گا نیازی ایہو دعا، تیری قبر تے نور دی پیندی رہوے۔ رہوے پھوہار، آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں جس دن دا ٹر گیا ایں، نال ٹر گئی اے گل بہار۔ آخری شعر پیش کر رہیا بھائی محمد ابوبکر فریدی صاحب دی فرمائش تے۔ میاں صاحب دا اک شعر تے میری حاضری ختم۔ ہاں، باپ جاون تے سروں سایہ اٹھدا، تے ویر جاون کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی، ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی۔